جڑا حضور نال پیار کرے اون دی یہ شان ہے تے جن دا نام ہی محمد ہو سبحان اللہ سبحان اللہ اج لوگ آندے نے قیامت والے دن کسے ولی کام نہیں آنا کسے غوث کام نہیں ہونا کسے عبدال کام نہیں ہونا کسے بھی کام نہیں ہونا رب تو بغیر حدیث بہونا میرا کام ہے حدیث بہونا میرا کام ہے اس حدیث دے راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ انس بن مالک رضی اللہ تعالی عنہ تسی تے آ جڑا جندا نام محمد یا علی ہوے جندا نام محمد یا علی احمد ہوے او کچھ نہیں کر سکدا کوئی مشکل کشا نہیں حضرت توجہ کری حدیث راوی حضرت انس بن مالک نے امام الانبیاء نے فرمایا قیامت کا دن آنا ہے دو بندیاں نو اللہ کی عدالت کے سامنے پیش کیتا جائے گا اللہ کی عدالت کے سامنے پیش کیتا جائے گا آواز آئے گی I'm gonna make it.
Amen.
Hey, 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 hey.
پڑھو سبحان اللہ. فرمایا آدم تو اپنے واسطے منگیا ہے جس نام دا وسیلہ تو دیتا ہے نا اگر ساری اولاد واسطے منگ لیندو نا. او سبحان اللہ کہہ رہا ہے شیخ صاحب نے شیرا کہہ کے نہ مالو جان دا صدقہ نہ کاروبار دا صدقہ پر ایتھے فٹ نہیں ہوندا. چلو میں پڑھ دینا ماں اس بعد میں پڑھ دیاں تائیں پھر اسی آنے ہاں تیرے نام وچ رب رکھیاں شفا. حضور دا نام ہی ایڈا پیارا حضور دا نام ہی تائیں اسی آنے ہاں وچھوڑے سد میں روز جلا یا رسول اللہ چھوڑے دے میں سد روز جلا یا کھڑے نے کلے قبرستان ہوئے لگے ڈر جانا شیران دا بادشاہی ہوئے پر میں شیر سامنے آیا حملہ کرن لگا فرمایا او شیرا شوخی نہ مارے گا پر میں تو کون ہے شیر بول کے سفینہ بول کے آلے میں نبی دا غلام جنگل پار لگاواں گا شیر نال چلیا ہے شیر نال نال پیا چلدا جنگل تو بارا سفینہ نو بول کے آندا ہے نبی دی بار گچ جا ہے میری شفاعت نہ کری فرمایا میں نبی دا غلام تو محمد غلام ہے نبی دے غلاماں دا غلام میں نبی دے غلاماں دا غلام سفینہ
بول کیا دلوں کی پتا تیرے نام اور رکھیاں فاوان زور سبحان اللہ فرمایا تیرے نام ربی لبيك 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 يا رسول لبيك او فرمایا تسی تے آندے ہو جندا نام محمد یا علی ہوے کچھ نہیں کر سکدا نبی پاک نے فرمایا جس گھر وچ محمد والا نام ہوے جس گھر وچ جس کسے دا نام محمد دے نام تے ہوے یا احمد ہوے جس گھر وچ محمد دے نام والا ہوے اللہ دے فرشتے اس گھر دی زیارت کرن واسطے اس گھر دی زیارت کرن واسطے اوندے نے اس گھر وچ محمد نامی شخص ہوئے محمد نامی شخص ہوئے اس گھر دی حفاظت بھی کردے نے اس گھر دی حفاظت بھی کردے نے جدو نام رکھو تے حضور دے نام تے رکھیا دے آؤ میں ذرا اس تو پہلے چلنا چاہنا ماں آؤ پہلی امتان دا ذکر میں کر لینا ماں اسی پیدا ہویا تے پھر پتا چلے ہلے آدم بھی پیدا نہیں ہویا میرے نبی دا نام تے پھر بھی گونجدا اے جندے بارے عیسیٰ علیہ السلام وی آندے نے وا مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد اے میری قوم میرے تو بعد ایک آن والا اے جندا نام محمد احمد جندا نام محمد احمد ہلے تو نہیں میں نہیں جے نبی دا نام پہلے وے آیا اے عیسیٰ علیہ السلام تسی کینو پیان دیو فرمایا میرے تو بعد کون والا اے ہن اے دس میں محمد دے نام نو جسم آکھاں یا روح آکھاں میرا نبی پیدا نہیں ہویا تے میرے نبی دا نام پہلے وی گونجدا پہلے وی گونجدا اے بنی اسرائیل وچ ایک بندہ سی جس نے اللہ دی 200 سال نافرمانی کی 200 سال نافرمانی کی تھی ہر بندہ اندے تو نفرت کردا سی اج دے اس دور وچ کسے کولو گناہ ہو جائے نا تے لوگ نفرت دی نگاہ نال ویکھدے نے گناہ ہونا ای ہلاکت نہیں گناہ تے اڑ جانا اے ہلاکت جملے تے غور کرو گناہ ہو جاندے نے غلطی ہو جاندی یار انسان تو ہو جاندی ہے کوئی ایسا بندہ نہیں جڑا بانہ کڈ کے آکھے کہ میں بڑا ہی پاک ہوں میں بڑا ہی صاف ہوں پر نانا انسان کو غلطی ہو جاندی ہے پاک نے فرمایا اگر ایک قوم غلطی نہ کر دی رب نے فرمایا پھر ایسی قوم نو لیاندا جڑی گناہ کر کے پھر معافی منگدی
فرمایا گناہ ہونا ہے تے معافی ہوئے گی جے گناہ ہی نہیں کرنا تے معافی کیڑی پھر معافی کیڑی ہر انسان تو غلطی ہو جاندی جیڑا بڑا عجیب بنیا ہوندا ہے نا کہ میں سب کچھ ہاں اونوں تھوڑا جا اپنے اندر جھانکنا چاہیے جھانکنا چاہیے شیخ سعدی شرازی فرماوندے نے کسے تے زبان درازی کرن تو پہلے نا اپنے ضمیر کولو پوچھ اپنے ضمیر کولو پوچھ کے میں جندی گل کرن لگا واں کیا میرے چ او عیب نہیں کیا میرے چ نقص نہیں تے جڑا ضمیر تینوں اجازت دےوے تے پھر گل کر اندرو چاتی میرا ماضی کیوں گزریا میرا ماضی کیندا گزریا تیر چلانے آسان نے زباناں چلانی آسان نے نبی پاک نے فرمایا جڑا دو چیزاں دی ضمانت دےوے محمد اشارت دیتا یا رسول اللہ کیڑیاں فرمایا نبی پاک نے فرمایا جڑا بندہ من اپنی زبان دی ضمانت دےوے محمد نو جنت دی ضمانت فرمایا جڑا مینوں اپنے نفس دی ضمانت دےوے میں پورا کم نہیں کراں گا کہ محمد نو جنت دی ضمانت ہے اج ساڈیاں زباناں تو وی نہ انسان نہ ہاتھ تو محفوظ نہ کسے شخص محفوظ جتھے تلوار چلے چل تیر چلے اس زبان نو کنٹرول اے حرکت فرمایا زبان انسان بٹھان دیئے زبان انسان نو تخت و تھلے گران دیئے زبان تو کسی اطلاع کر اس تو یا اللہ دا قرآن یا محمد بیان ہوئے تو عزیزان گرامی پھر او بندہ 200 سال رب دی نافرمانی کی تھی لوگ نفرت کرن لگ پئے اے بندہ نافرمان ہے نفرت دی نگاہ نال ویکھیا تے جدوں دا آخری ویلا آ گیا آخری ویلا آیا دنیا تو چلا گیا لوگ نے سمجھیا تے بڑا بد بخت سی گناہگار سی سیاہکار سی بد کردار سی نفرت کرن لگ پئے انہوں نے اٹھایا مر گیا کسی نے جنازہ بھی نہیں پڑھیا کسی نے کفن بھی نہیں دیتا کسی نے تو نوایا بھی نہیں قوم نے پھڑیا تے چک کے الوڑی تے سٹ دیتا چک کے الوڑی تے سٹیا تے رب دی رحمت نے مسکرا کے فرمایا سبحان اللہ رب نے فرمایا جبریل حکم رب جلیل فرمایا چل میرے پیغمبر موسیٰ علیہ السلام کو جلدی جا یا اللہ کی دے فرمایا جا کے میرے پیارے موسیٰ علیہ السلام نو کہہ دے پیارے موسیٰ جس بندے نو لوگاں الوڑی تے سٹھے ہے او تے رب دا یارے دورن سبحان اللہ کر یارے فرمایا جاؤ پیارے موسیٰ نو کہہ دیو کہ ایندا جنازہ بھی پڑھانا ہے جنازہ بھی پڑھانا ہے اندے کفن دفن دا انتظام بھی کرنا ہے جندہ جنازہ پڑھانا اللہ دا نبی ہوئے اللہ دا نبی ہوئے فرمایا جاؤ پیارے موسیٰ چل کے اعلان کر دیو جیڑا اندہ جنازہ پڑھے گا نا جیڑا اندہ جنازہ پڑھے گا میں اندھی بھی بخشش فرما دیا میں دی جڑے بنی اسرائیل والے سن او نبیاں دے قاتل سن نبیاں نو بھی قتل کیتا نبیاں تے اعتراض کردے سن تے موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ جس ٹائم آن لگے کئیاں لوگاں نے اعتراض کیتا پیارے موسیٰ جنوں ساری دنیا بدکار آکھے جنوں ساری دنیا گناہگار آکھے دا جنازہ پڑھان لگے ایدے پیارے موسیٰ خاموش نے موسیٰ علیہ السلام خاموش نے کوئی گل نہیں کی تھی جنازہ پڑھایا ہے جنازہ پڑھا کفن لا انتظام ہو گیا ہے جس ٹائم دب کے آئے لوگوں نے سوال کیتا پیارے موسیٰ دنیا الوڑی تے جن دنیا بدکار آکھے جن دنیا گناہگار آکھے جن دنیا سیاہکار آکھے جن
بدکار آکھے اے پیارے دے نبی دا جنازہ وی پڑھ نالے دعاواں وی پے کر دیو نالے دفن دیو کب پےو سلام خاموش ہوئے خاموش رہنے چل وہ دور تے آئے ہم کلام ہوئے نے یار بول ایک مسئلہ پوچھنا چاہنا رب نے فرمایا اے پیارے موسیٰ دے مسئلہ ہے عرض کر دینے یا اللہ میں ایک پوچھنا چاہنا جنو ساری دنیا بدکار آکھے جنو ساری دنیا جنو دنیا سیاکار آکھے جنو ساری دنیا برایا ساری دنیا بیڑایا کھے فرمایا اللہ تو انو اپنا یاد بناونا ہے کرنا ہے اے پیارے یہ تو سیدھا پڑھاؤ جنا پڑے گا امام فرمائے گا یا اللہ کوئی عمل تے دس جس عمل دی بنا تے آیا ہی میں اپنے قوموں میں دسنا ہے قوم سوال پی کر دی لوگ پوچھ دینے پیارے موسیٰ دسو کیڑا عمل کی تاسو کیڑا ایسا نیک کم کی تاسو رب نے فرمایا قوم فرمایا پیارے کس بات پیا کرنا ہے فرمارے موسیٰ سن لے جڑی تیرے تے کی تی جڑی تنازل کی تی فرمایا اے بندہ ایک دن اس ترات نوار مدینہ وچی ان جملہ سن کے دل دی تے لوٹ کری ریاتے بولی نا بولی تیری اپنی مرضی فرمایا موسیٰ علیہ السلام جڑی کتاب نازل کیتی ہے ایک دن اس کتاب نو کھولیا ہے کھولیا ہے اس تے نا یار محمد آیا ہے نام آیا ہے حضرت اس نا چم اکھاں تے لایا اے لایا اے امتی تیرا گناہگار ہوئے گا سیاہکار ہوئے گا بد کردار ہوئے گا جڑے میرے نبی نال پیار کرے دی گناہ چلو محمد اس نے تے نبی نو ویکھیا وی نہیں نبی دا نام آیا ہے او جڑا نبی دا یمتی نہیں نبی دا نام آوے چم لوے تو آنا جڑا نبی دا غلام اونوں سپ کھانے نے میں کیا تینوں کھانے نے تینوں کھان گے جڑا نبی دا غلام ہویا سپاں دی کی مزہ آوے ایویں ڈریا نہ کرو جس محمد زندہ وارث محمد زندہ وارث مدینے دا تاجدار اونوں کسے شے دا ڈر کوئی نہیں پر کم بندے دے پتراں والے کرنے نے کم بندے دے پتراں والے کرنے نے اس نے ویکھیا نہیں پھر ان دی ٹرانسلیشن میں جی کر لیا تو اجے میرا محبوب بنی ٹھا اور جنوں ویکھ کے چل شریف کر
سارا گلشن سی سی نوا اللہ تعالیٰ عمل دی توفیق